اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. حضور آئے تو چمکی فکریں انسانی کی تنویریں، حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں، جمع ذہنوں سے زنگ اترا، بجھے چہروں پہ نور آیا. حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا، تمدن آیا، تہذیب آئی، امن آیا، قرار آیا. حضور آئے تو گلشن میں، حضور آئے تو گلشن میں، حضور آئے تو گلشن میں بہار آئی، نکھار آیا. اللہ پاک دی حمد و ثنا جو پوری کائنات دا خالق اور مالک ہے. بے شمار انگن درود و سلام سید الاولین والآخرین، امام کائنات آمنہ دلال عبداللہ دے در یتیم، ساری کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات تے. محترم بھائیو، عزیز بزرگو، دوستو، پردہ اندر بیٹھ کر سنات فرمانے والی معززات ماں اور بہنوں، اللہ پاک دی قرآن دی ایک آیت مبارکہ پڑھیے. مالک لو دعائے اللہ اے دے مطابق حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. بھائیو، بزرگو، دوستو، میں دیکھ رہا ہوں کہ کافی دیر تو الحمدللہ تسی علماء دے خطابات سن رہے ہو، کام کار والے بندے ہو، پنڈا تھاواں تے رہن والے بندے ہو، ذمہ دارا یقیناً کر دے ہو، بڑا تھکاوٹ والا کام ہے. تو بارگاہ میں بھی تواڈے کول ایک مسافر مہمان آیا اکاڑا تو مسلسل 7 گھنٹیاں دا سفر کر کے تو قاری منزل صاحب دا حکم سی اور میں حاضر ہویا. کیا تو انہوں نے انج سی کہ انشاءاللہ تواڈا عشاء تو بعد فوراً خطاب ہوئے گا، لیکن علماء دی کثیر تعداد اور پھر کچھ ساتھیاں دیاں مجبوریاں بھی ہوندیاں نے. انشاءاللہ تسی دل جمی نال بیٹھنا ہے، میں زیادہ ٹائم تواڈا نہیں لینا. تسی تے پھر بھی جا کے اتھے قریب کو کلومیٹر تو 2 کلومیٹر تو ساتھی تشریف لے آئے ہو، اور اسی الحمدللہ تسی دعا فرما دینی ہے. اسی طرح ہی واپسی دا سفر صبح جمعہ بھی پڑھانا ہے
تے سارے بزرگ بھی تشریف فرما نے، بچے بھی آئے نے، نوجوان بھی آئے نے۔ دعا کرنا کہ اللہ اپنے حفظ و امان دے اندر صحیح سلامت واپس پہنچائے۔ تو محترم بھائیوں، فکر آخرت بھی سن لیا، تساں صلاح معاشرہ تے بھی سن لیا، تو میں ذہن تے ہور لے کے آیا سا، لیکن میں چاہنا کہ نبی پاک علیہ السلام دی سیرت تے چند باتاں عرض کر جاواں اور تہاڈا بھی فائدہ ہو جائے، میرا آن دا بھی مل مڑ جائے۔ سننا ہے نا جی؟ سیرت سننی ہے نا؟ آؤ توجہ میرے وال رکھنی ہے، تو بستریاں ایک بار بلا دینا ہے، اللہ توفیق دے گا، صبح انشاءاللہ تھکاوٹ نہیں ہوئے گی۔ جاندیاں تسی نا او وظیفہ کر کے سونا ہے جڑا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی پیاری لخت جگر سیدہ فاطمہ رضی اللہ عنہا نو دسیا کہ سون تو پہلے بستر تے جا کے 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ اور 34 مرتبہ سبحان اللہ پڑھ اللہ اکبر پڑھ کے نا پھر سونا، تھکاوٹاں ساریاں دور ہو جان گیاں، اور نیت کر کے سونا ہے کہ صبح اللہ پاک فجر دی نماز با جماعت ادا کرن دی توفیق دے وے، اور اللہ پاک سانو توفیق دے وے مسجد اندر آن دے۔ ہاں جی توجہ ہے نا ان ساریاں دے؟ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے پوری کائنات دے واسطے رحمت بنا کے بھیجیا، رحمت بنا کے بھیجیا کیونکہ رب دا قرآن اعلان کر دے، رب العالمین فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ رب العالمین فرماندے نے محبوب جی اساں تانوں رحمت بنا کے بھیجے ہے، رحمت دا بدل بنا کے بھیجے ہے۔ اللہ جی رحمت دا بدل کیویں بنایا جائے؟ رب العالمین فرماندے نے محبوب جی ابو بکر دے سینے تے وسو گے صدیق اکبر بنا دیاں گا، عمر دے سینے تے وسے گا فاروق اعظم بنا دیاں گا، عثمان دے سینے تے وسے گا ذوالنورین بنا دیاں گا، علی دے سینے تے وسے گا حیدر کرار بنا دیاں گا، حنزلہ دے سینے تے وسے گا وسیل ملائکہ بنا دیاں گا، خالد دے سینے تے وسے گا سیف اللہ بنا دیاں گا، بلال دے سینے تے وسے گا مؤذن محمد رسول اللہ بنا دیاں گا۔ اللہ اکبر، اللہ غور کرینا میرے ویر، توجہ میرے والا رکھینا۔ اللہ پاک نے اپنے محبوب نو رحمت بنا کے بھیجیا، پھر رحمت کنہ کو بنا کے بھیجیا میرے محبوب دی رحمت دا دائرہ صرف زمین تک محدود نہیں، اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دا رحمت دا دائرہ آسمان دے چن تک جناب وسیع ہے۔ تسی کہنا جناب اسی تے من دے کوئی نہیں، دلیل پیش کرو نام، میں جناب دلیل عرض کرام۔ مکہ دی پوری کمپنی کفار مکہ میرے مصطفیٰ دے کول آگئے، آگے کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم، تسی کہنا ہے او تے مکے والے مشرک سا نام محمد بن عبداللہ دے مان دے سی، لیکن محمد رسول اللہ نہیں مان دے، اسی محمد بن عبداللہ بھی ماننے ہیں، محمد رسول اللہ بھی ماننے ہیں۔ کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم، جے تو جادوگر معاذ اللہ نہیں، جے تو جادوگر نہیں، جے تو رب دا سچا نبی ہے، جادوگر دا جادو صرف زمین دی حد تک رہندا ہے، آسمان دیاں چیزاں تے جادو نہیں چل سکدا، جے تو رب دا سچا نبی ہے تے جا پھر رب جڑا آسمان دا چن نام دو ٹکڑے کر کے وکھانا۔ اللہ اکبر، اللہ کائنات دے سردار نبی پریشان ہو جاندے نے۔ پنجابی تی سمجھ آندی جے نا؟ میں کہ تے سرائکی چلدی شاید پنجابی نہ سمجھ آندی ہوے، آ رہی ہے؟ اچھا چلو پھر ٹھیک ہے۔ آپ علیہ السلام پریشان، رب العالمین فرماندے نے محبوب
اج جے نہ مکے والیاں نال پیچا پہ گیا ہے نا جے اے میدان اندر اتر آئے نے انہاں نال پیڑ پہ گیا ہے تے پھر کیڑیاں گلاں ہویاں او ویر جی دے نال رب ہوے اونوں کادیاں پریشانیاں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اے آندے نہیں آسمان دا چن دو ٹکڑے کر کے وخا اللہ میں کنج کر کے وخا سکنا رب العالمین فرماندے نے محبوب جی انگلی دا اشارہ کرنا تواڈا کام ہے آسمان دے چن نو دو ٹکڑے کرنا عرشاں والے خدا دا کام ہے نام اللہ اکبر اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے مکے والیاں نو جناب چیلنج کر دیتا آؤ نا مکے والیوں آجو میں محمد آسمان دے چن دو ٹکڑے کر کے بخاواں گا پر ویر میری گل سن لے کوئی میرا بھائی اہل سنت بریلوی حنفی اگر موجود ہے ویرو اے نہ سمجھے آقا علیہ السلام مختار کل نے میرا نبی مشکل کشائے میرا نبی حاجت روائے نہیں ہو میرے ویر نبی دے موجزے اندر طاقت رب دی ہوندی ہے ہاتھ نبی دا ہوندا ہے کرامت ولی دی اندر طاقت رب دی ہوندی ہے ہاتھ ولی دا ہوندا ہے اللہ اکبر اللہ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے اج جو آسمان دے چن وال انگلی اٹھائی نا راوی بیان کردا ہے آسمان دا چن یسرا دی پہاڑی اندر ادھا ادھر ڈگ پیندا ہے ادھا ادھر ڈگ پیندا ہے او میں شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے آسمان وال تیر وانگوں اور چن دو ٹکڑے کر کے وہ خواہ کوئی نہیں سکتا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکتا اوے پیرن پیر جگتے جویں برساتی ڈڈیاں دعوے ہزاراں تے پکانے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا اللہ اکبر اللہ ایک دن دنیا دا لانتی ابو جہل میرے مصطفیٰ دے سامنے آیا انج کر کے مٹھی دے اندر کنکر پکڑے نے نام آندہ ہے محمد دس نا میری مٹھی دے اندر کی ہے تو جو آنا میں نبی ہاں میں نو رب والوں وہی آندی ہے نام آقا علیہ السلام رب دے حکم نال بولے رب العالمین دے حکم نال بولے کیونکہ میرا نبی انی دیر گل کردہ ہی نہیں جنی دیر آسمان تو شارنی ہا جاندے والنجم اذا ہوام معاذ اللہ صاحبکم وما غوام وما ينطق عن الهوام ان هو الا وحی یوحی آقا فرماندے نے ابو جہل گل سن اے تیری مٹھی والیاں چیزاں بولن یا میں دساں ابو جہل کہندا ہے کیویں ہو سکدا ہے ہاتھ ابو جہل دا ہوے کیونکہ بے ایمان دے اندر تکبر بڑا سی غرور بڑا سی آقا علیہ السلام نے فرمایا جناب موسیٰ علیہ السلام دا فرعون آخری وقت جھک گیا میری امت دا فرعون آخری وقت بھی آکڑ گیا اللہ اکبر اللہ اے جناب آقا فرماندے نے ابو جہل گل سن لے تیری مٹھی والیاں چیزاں بولنا یا میں محمد صلی اللہ علیہ وسلم دسام کہندا کیویں ہو سکدا ہے ہاتھ ابو جہل دا ہوے ہاتھ ابو جہل دا ہوے پھر چیزاں بولنے کیویں ہو سکدا ہے اللہ اکبر اللہ اور غور کرینا میرے دوست میرے بزرگوں انج کر کے میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو اشارہ کیتا انہاں پتھراں نے ابو جہل دی مٹھی اندر میرے مصطفیٰ دا کلمہ پڑھنا شروع کر دیتا اور میری مٹھی وچ کیے ابو جہل پوچھدا
میری مٹھی وچ کیے ابو جہل پوچھدا روڑاں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ میرا نبی انج سجے نبیاں ساریاں دے وچ جویں چن پیا سجدا اے تاریاں دے وچ اللہ اکبر اللہ وما ارسلناک الا رحمۃ للعالمین کنے کو میرے نبی رحمت للعالمین ویرو میرے مصطفیٰ نے مکے والیاں دین دی دعوت دیتی آقا فرماندے نے لوگوں گل سن لو ایک الہ نو من لو ایک نو مشکل کشا من لو ایک نو حاجت روا من لو ایک نو بگڑی بنان والا من لو ایک نو غوث من لو ایک نو داتا من لو ایک نو امیر نواز من لو ایک نو غریب نواز من لو ایک نو تیاں پتر دین والا من لو ایک نو ندی نالے چلان والا من لو ایک نو سمندر دریا بہان والا من لو انو غوث من لو نو داتا من لو جدو انیاں گلاں کیتیاں نام میرے مصطفیٰ دے اپنے بھی بگانے تے بگانے بھی بگانے ہو گئے نام اللہ اکبر اللہ تکلیفاں دینیاں شروع کر دیتیاں میرے مصطفیٰ نوم تکلیفاں کنج دیتیاں اللہ اکبر اللہ ایک دن میرے آقا کوئی صفات موجود نے نام ادھر دنیا دا کتا تے لہانتی آ گیا نام دیکھیں آقا کلے بیٹھے نے نام ویریو غور کرے جنا توجہ میرے وال رکھیا جائے انہیں ویکھیا نبی کلے ہی بیٹھا ہے ابو جال بے ایمان نے ویکھیا نبی کلے ہی بیٹھا نام تکلیفاں دینیاں شروع کر دیتیاں گالیاں دینیاں شروع کر دیتیاں اید بے ایمان دا گالیاں تے گزارا نہیں ہویا پتھر پکڑے تے میرے مصطفیٰ دی پیشانی تے ماریا خون دے پھوارے چلنے شروع ہو گئے اے سارا ماجرا معاملہ نام ایک لونڈی ویکھ رہی سی جدو ویکھ رہی ہے نام تے سردار حمزہ شکار دے گئے واپس آئے نام تے اس بی بی نے سردار حمزہ نو روکیا اے بی بی کہنے لگی سردار جی گل سنو جی بی بی کی کہنی ہے آندھی تسی ہاشمی قریشی اس گلوں تے مر گئے ہوں دے تے بہتر سی سردار صاحب فرماندے نے بی بی گل سدھی سدھی کرنا کیوں بچارتا پاندی پئی ہیں تے جڑی بی بی نے گل کی تھی نا بابا جی نے انج ترجمہ کیتا فرماندے نے مر جاؤ قریشی ڈوب شرم اتار کے ابو جال چلا گیا محمد نو مار کے جے ہندا عبداللہ زندہ پھر پھڑدا للکار کے آج کون امداد کرے او اس لاچار دی جوک حبیب والی سینے نو ٹار دی اور لوگوں اس جہان دے اندر بسنے والوں ساڑھے معاشرے دے اندر کی معاملات ہوندے نے کسے دے سر تو باپ اٹھ جائیں چاچے تائیں جناب محبتاں کرنے والے آ جاندے نے کسے دے سر تو ماں اٹھ جائیں جناب ماں میں محبتاں کرنے والے آ جاندے نے ویرے اکل سن لیں میرے مصطفیٰ دے سر تے باپ بھی کوئی نہیں ماں جایا ویر بھی کوئی نہیں او چاچے میرے مصطفیٰ دے دشمن بن گئے محبتاں کرنے والا رہ کوئی نہیں گیا میاں صاحب نے فرمایا نا اوہ ماں مرے تے پکے مقدے باپ مرے کربلا شالا مرن نبیر کسے دے اجڑ جاندہ جے میلا اوہ باپ مرے سر ننگا ہوئے بھائی مرن کنڈ خالی ماما باغ محمد بخشا تے کون کرے رکھوالی اوہ پائی پائیاں دا درد ونڈاون تے پائی پائیاں دیاں باوان باپ سیران دے تاج محمد ماما ٹھنڈیاں چھاوان اللہ جاندہ ہے لونڈیاں دیئے
حمزہ گل سن لو میں ویندی اج عبداللہ زندہ ہوندا کیویں ابو جہل کے محمد نو تکلیفاں دے جاندا ہے۔ سردار حمزہ نے ابو جہل دی تلاش شروع کر دتی، لبدیاں بیت اللہ دے اندر چلے گئے نام اللہ اکبر اللہ دیکھیا ابو جہل اپنے بیلیاں دے اندر گپاں پیاں ماردا ہے، اوتھے جناب شوخیاں پیاں ماردا ہے، آندا اج میں محمد نو بڑیاں تکلیفاں دے کے آیا، اج میں پتھر مار کے پیشانی وچوں خون کٹ کے آ گیا۔ اللہ اکبر اللہ اینج میرے سردار حمزہ نو جناب غیرت آئی، جوش آیا، بھتیجے دا دکھ آیا، جدوں دکھ آیا تے اننے زور نال کمان ماری، ابو جہل دا سر پھوڑ کے رکھ دیتا، خون دے فوارے شروع ہو گئے، اے دے ساتھی اگے ودے نام ابو جہل کہندا نہیں حمزہ نو کچھ نہیں کہنا، اج میں بھی دے بھتیجے نو بڑیاں تکلیفاں دے کے آیا۔ تے سردار صاحب فرماندے نے اج تو بعد جے کر ظلم کماویں گا دیکھ لئی میرے کولوں پھر جتیاں ہی کھاویں گا، میں چمڑی ہوں دیڑا تیرے اوے گندے شریر دی، جوگ مدینے والے احمد سردار دی۔ اللہ اکبر اللہ ادھر جناب سردار حمزہ واپس آئے میرے مصطفیٰ دے کول آگے کہندے نے بھتیجے خوش ہو جاؤ، چاچا جی کا دیاں خوشیاں نے ویریو توجہ میرے وال رکھیا جناب، اپنے محلے دے اندر اپنے پنڈ دے اندر اپنے شہر دے اندر اپنے جناب اداریاں دے اندر اپنے گلی کوچیاں دے اندر اگر کوئی بھائی ساتھی کسے کلو تھوڑی بہتی کوئی وعدہ کاٹا ہو جاوے برداشت کیتا کرو نام۔ اللہ اکبر اللہ چاچا جی کا دیاں خوشیاں نے کیا مسلمان بن گئے جے، کیا تسی جناب کلمہ پڑھ کے جنت بادشاہ بن گیا ہو؟ سردار حمزہ نے نیوی پائی ہے، آندھا بھتیجے کلمہ تے کوئی نہیں پڑھیا، مسلمان تے کوئی نہیں بنیا، میں جنت دا وارث تے کوئی نہیں بنیا۔ اللہ اکبر اللہ غور کرینا میرے دوستو میرے بزرگوں، میرے آقا نے نہیں آکھیا چاچا جی بڑا چنگا کر کے آگا جے تسی میرا بدلہ لے کے آئے جائیں، اور پھر آجے بدلہ لینا سی تے کدوں رب قرآن ویچے جملے استعمال کردہ حریصن علیکم بالمومنین رعوف الرحیم۔ اور پچھلا محلہ بڑا ٹھلا ہے جی، میں لگتا ہو ایک بھائی جانا سو رہن ہیں، جا کے بیٹھو نا جی آپ پچھلا ساتھی۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے جڑے چاچے نو الفاظ کہے میرے نبی نے تاریخی الفاظ کہے، آپ فرماندے نے انج تے تو پاویں سارے کافرانو مار دے، میں نہیں ہو راضی پاویں مکہ اجاڑ دے، جے کرنا ہی راضی مینوں پھر کلمہ پکار دے، سن کے تے ہوش گلی حمزہ سردار دی، جوک حبیب والی سینے نو ٹار دی۔ جدو سردار حمزہ نے انیاں گلاں سنیا نام کہ میرا بھتیجا میرے بدلہ لین تے خوش نہیں ہویا، میرا بھتیجا تے چاند ہے میں کلمہ پڑھ کے جنت دا بادشاہ بن جاواں۔ اللہ اکبر اللہ سردار صاحب کی آندے نے جے انجیے تو راضی میرے سونیاں تاریاں، کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریاں، سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا، اللہ والی بولی اور لوگوں کال جے ٹھار دی، جوگ مدینے والے احمد سردار دی۔ اللہ اکبر اللہ میں دس سے ریاضام اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے جدو توحید دی دعوت دیتی، اپنے بھی بیگانے تے بیگانے بھی بیگانے سارے نے تکلیفاں دینیاں شروع کر دیتیاں۔
میرے آقا فرماندے نے زید بیٹا جے مکے والیاں دی قسمت اندر اسلام نہیں جے اے قرآن نہیں سننا چاہندے آؤ نظرہ طیف دی وادی چلیے طیف والیاں نو قرآن سنا لئیے ہو سکتا ہے انہاں دی قسمت جاگ پوے بیڑا پار ہو جاوے 60 میل دا فاصلہ میرے ویر میرے نبی نے پیدل طے کیتا نام 60 میل دا فاصلہ جڑے حاجی نے نا انہاں نو پتہ ہے کہ مکیوں طیف کنے دوسرے ساتھیاں نو شاید کسی نے تاریخ دے اندر اے پڑھیا ہوئے کہ فاصلہ کنا ہے 60 میل دا فاصلہ ہے میرے مصطفیٰ نے پیدل سفر کیتا ویریو کوئی بھی امید کوئی نہیں کوئی میرے تے جناب پھول پتیاں چھاور کرے گا وہ پیسے روپیاں دی بارش کرے گا وہ بہترین پروٹوکول دے گا کوئی جناب میرا استقبال کرے گا نا اللہ اکبر اللہ میرے آقا 60 میل دا سفر ہے بے لوس صرف اللہ دی توحید دی خاطر گئے رب دے قرآن دی خاطر گئے جدو طیف دے اندر پہنچے طیف دے اندر 3 ویر نے 3 برا نے تے 3 سردار پہلے نو جا کے ملے آپ فرماندے نے بھائی جان سردار صاحب میں رب دا سچا نبیاں تے رب دا قرآن سنان واسطے آیا اے جناب کی آندا ہے جے تو نبی ہے پہلی تے گل ہے کہ رب نو تو لبا نبی بنان واسطے اگر رب نبی بناندا مینوں بناندا مکے دے اندر ابو جہل نو بناندا ایڈے ایڈے وڈے سردار نے رب نو تو نبی بنان واسطے لبیا آپ فرماندے نے سردار جی گل اپنے تک رکھیا جے دوسرے بھرا دے کول چلے گئے انہوں جا کے دین دی دعوت دیتی جا کے دسیا کہ میں قرآن سنان واسطے آیا اے کہندا ہے جے تو نبی ہے جے تو نبی ہے میرا دل کرد ہے میں جا کے بیت اللہ دا گلاب پھاڑ دے اللہ اکبر اللہ اویرہ جدو بندہ مشرک ہوندا ہے نا جدو بندہ مشرک ہوندا ہے دماغ کم نہیں جے کردا او بندہ متکبر بھی ہوندا ہے آندا جے تو نبی ہے تیرے گھر روٹی پک دی نہیں تیرے جناب ایک ڈنگ دی لب دی دوجے دی لب دی کوئی نہیں جے تو نبی ہے تے پھر میرا دل کرد ہے میں بیت اللہ دا گلاب پھاڑ کے رکھ دے اللہ اکبر اللہ تیسرے کول چلے گئے آپ فرماندے نے میں محمد صلی اللہ علیہ وسلم اللہ دی طرفوں پیغمبر نبی رسول بن کے آیا میں تو انہوں قرآن سنان واسطے آیا اے کہندہ جے تو نبی ہیں جے تو نبی ہیں پھر میں تامی تیری گل نہیں سننی جے تو نہیں بھی نبی میں تامی تیری گل نہیں سننی آقا فرماندے نے سردارو گل اپنے تک رکھیا جائے میں لوگانوں قرآن سناواں ہو سکتا کسے دی قرآن سن کے قسمت جاگ پاوے جنت دا وارث بن جاوے اللہ اکبر اللہ پر کون انہاں نو سمجھاوے انہاں سرداراں نو کون جناب سمجھاوے انہاں نے کی کیتا نوجوان کٹھے کیتے پورے طیف دے نوجوان کٹھے کیتے میرے مصطفیٰ دے خلاف جناب انہاں نے ایک پروپوگنڈا کیتا آندے نے نوجوانوں گل سن لا جتھے محمد قرآن سنائے اے قرآن سنائے تسی پتھر مارنے نے اللہ اکبر اللہ حضرت زید فرماندے نے ایک دن جناب انج دا ہویا میں انج کر کے گلیاں بازاراں دے اندر ویکھاں نوجواناں دی قطاراں ہی قطاراں ختم ہون وچ کوئی نہیں آندے 10 دن میرے مصطفیٰ نے قرآن سنایا ہے نا قرآن سنایا تے پتھر کھاتے پتھر کھا کے رب دا قرآن سنایا انہاں جناب انہیں پتھر مارے طیف والیاں نے انہیں پتھر مارے میرے مصطفیٰ لو لوحان ہو جاندے نے اللہ اکبر اللہ ویر توجہ کری نام ان لو لوحان میرے نبی دا جوتا خون نال بھریا گیا حضرت زید فرماندے نے میں اتارن دی کوشش کردا جوتا اتردا ہی کوئی نہیں میں آخر اتبا تے شہبہ دے جناب باغ دے اندر میرے مصطفیٰ نو لے آندا اوتھے آ کے میرے مصطفیٰ ایک جناب درخت دے تھلے حافظ ابن کثیر رحمۃ اللہ علیہ نے لکھیا انگوراں دا باغ سی انگور دی بیل تھلے لٹا دیتا میں پانی دے چھٹے مارے میرے آقا نو ہوش آئی جدو ہوش آئی نام آپ فرماندے نے زید میرے کول جبریل کھڑا ہے جبریل میں نو کہہ رہا ہے ہواواں دا بھی فرشتہ ہے میرے کول جناب پہاڑاں دا بھی فرشتہ ہے میرے کول بارش والا بھی فرشتہ ہے اے میرے کول اجازتاں پہ منگ دے نے سونیا جے تسی اجازتاں دے وہ میں انہاں نو 2 پہاڑاں دے درمیان انج پیس دیواں جویں جناب چکی دے وچ آٹا پیسیا جاندا ہے نام اللہ اکبر اللہ حضرت زید فرما
فرماندے نے میں کیا سونیا محبوبہ انہاں نے انے پتھر مارے نے انے پتھر مارے نے انہاں واسطے بددعائی کر دیو نام میرے آقا کریم علیہ السلام فرماندے نے زید بیٹا ہاتھ اٹھاؤ نام ہاتھ اٹھاؤ نام زید نے ہاتھ اٹھائے نے آقا فرماندے نے زید بیٹا انہاں واسطے بددعا جو کرنی ہے دعائی کر دئیے اللہ اکبر اللہ انج دعا والے ہاتھ جھکے نے میرے آقا نے آسمان وال چہرہ کیتا نام آقا فرماندے نے اللہ تو تے ویکھ ہی رہے نام میرے کول حفاظتی دستہ کوئی نہیں اللہ میرے کول لشکر کوئی نہیں اللہ میرے کول فوج کوئی نہیں اللہ میرا جسم خون نال لت بات ہے میرا جوتا خون نال بنیا ویکھے اللہ انہاں تے کتے غصے نہ ہو جائیں اللہ ناراض نہ ہو جائیں اللہ انہاں تے اپنا غضب نہ ڈھا دیں میرے آقا نے دعا والے ہاتھ جھکے نے اللہم ہدی قومی فإنہم لا یعلمون اللہ انہاں نو ہدایت عطا فرما دے اللہ انہاں نو پتہ کوئی نہیں میری شان کی ہے اللہ انہاں نو پتہ کوئی نہیں میرا مقام کی ہے اللہ انہاں نو نہیں پتہ میری عزت وقار کی ہے اللہ اکبر اللہ آقا فرماندے نے زید حالے تے اے مسلمان ہون گے اگر اے نام ہی مسلمان ہوئے انہاں دیاں آن والیاں نسلاں مسلمان ہون گیاں اللہ اکبر اللہ ویریا کڈی شفقت مہربانی میرے مصطفیٰ نے کی تھی اور میرا پیر رؤوف رحیم نبی جدو جمعیات جمعیاں یتیم نبی موئی ماں تے چاچا دادا بھی اساں رہ گئیاں رب قدیر دیاں او یا اہل حدیثاں تو سن ویران گلاں سننی آئی جے مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے جدی انگلیاں چننوں چیر دیاں کھارے کھوج دا لب کرے مٹھے تم جس دی جگ وچ تاثیر دیاں آسی تو آکے سن ویران گلاں سننی آئی جے مدنی پیر دیاں اللہ اکبر اللہ غور کرینا میرے دوستوں میرے بزرگوں اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کون جناب محمد جدے بارے رب دا قرآن اعلان کر دے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین کیوں جی تھکے تو نہیں جی اچھا پھر جاندے جاندے تو انہوں ایک واقعہ ساتھ نہیں کوئی شیخ صاحب سمامہ والا واقعہ سنا کی گالے ختم کر دینا میرے مصطفیٰ نے نام ایک بندے دے بارے اعلان فرما دیتا کہ صحابہ جتھے ٹکر جا قتل کر دینا گردن اڑا کے رکھ دینی ہے پر ویریو اسی مسلمان ہیں ساڑھا عقیدہ انجدہ ہونا چاہیے کہ فیصلے زمین تے نہیں ہوندے عرش عظیم تے ہوندے نے فیصلے زمین تے نہیں عرش عظیم تے میرے مصطفیٰ نے اعلان فرما دیتا یمامہ دا گورنر سمامہ بن آسال جتھے مل جائے قتل کر دینا گردن اڑا کے رکھ دینی ہے اللہ اکبر اللہ پتہ سمامہ نو میں لگ گیا ہے ایک دن رات سفر کردہ جناب مدینیوں پار جا رہا سی چل دیاں سمامہ راؤں بھول گیا تے میں کیا سمامہ تیری قسمت دے کیا کہنے تو راؤں بھولیا نہیں تو سدھے راہ پہ گیا
اللہ اکبر اللہ اے مدینے دے راہ تے پہ گیا میرے نبی دے یار پیارا دے رہنے تے انہاں نے جناب انہوں گرفتار کر لیا کے جناب مسجد نبی دے تھم نال بن دیتا اللہ اکبر اللہ ویریا غور کری نہ توجہ میرے وال رکھی اسی جناب آج کل ساڈے معاشرے دے اندر گلاں کی ہوندیاں نے جناب فلانا آیا تے ساڈی مسجد اندر نہ آئے فلانا ہوئے تے جناب ساڈی مسجد اندر نہ آ جائے اسی جناب فلان دی مسجد اندر نہیں جانا ویریو مسجد کار کی دائے اللہ دام جدو اسی اس مسجد دی بنیاد رکھی نام ادو اسی نہیں ویکھیا میرا ویر بریلوی ہے نہیں اسی ویکھیا دیوبندی ہے نہیں اسی ویکھیا اہل تشیع ہے نہیں اسی ویکھیا اے وہابی ہے اے اہل حدیث ہے اسی جناب اوتھے اعلان کرنا شروع کر دینے کہ مسلمانوں اللہ دا گھر بندا پیا ہے کیوں جی ادو کدی کسی نے آکھیا حضرات وہابیاں دی مسجد بندی پئی ہے حضرات بریلویاں دی مسجد بندی پئی ہے ایتھے چندہ صرف بریلوی دین حضرات مسجد دیوبندیاں دی بندی پئی ہے ایتھے چندہ صرف دیوبندی دین کیوں جی کدی انج ہویا جدو بن رہی ہوندی ادو کی اعلان ہوندا لوگو اللہ دا گھر بندا پیا ہے تے اسی سارے مسلمان اپنی آخرت سدھی کرنے واسطے مسجد اندر حصہ پا جاؤ تے جدو بن جاندی ہے کلین بچ جاندے نے صفاں بچ جاندیاں نے سپیکر لگ جاندہ ہے ہن کی یہ جناب مسجد وہابیاں دی ہے سنیاں دی ہے بریلویاں دی ہے دیوبندیاں دی ہے اللہ اکبر اللہ اور ویریو مسجد اللہ دے گھر نے تے جنہیں اللہ دے گھر نال پیار پا لیا جنہیں اللہ دے گھر نو اللہ دا گھر سمجھیا جڑا جناب بار چودھری ہے مسجد اندر آندا ہے تے اللہ دا بندہ بن کے آندا ہے بار جناب ایم پی اے ایم این اے جدو مسجد اندر آندا ہے تے اللہ دا بندہ بن کے آندا ہے اللہ رب العالمین کل قیامت دا دن ہوئے گا جدو 50,000 سال دا دن ہوئے گا رب العالمین فرمان کے بندے بار تیریاں آکڑاں بڑیاں بار تیریاں شہرتاں بڑیاں بار تیرے چرچے بڑے بار تیریاں سرداریاں بڑیاں پر جدو میرے گھر دے اندر آندا سیم میرے گھروں ڈر کے آندا سیم میرا بندہ بن کے آندا سیم اوتھے تیرا میرے گھر دے نال پیار بندے آج کسے چیز دا سایہ نہیں ہو آجا میرے عرش دے سائے تلے آجا اللہ اکبر اللہ ویر میں دا سیر اعظم میرے نبی دے یارانے لے آکے مسجد نبی دے تھم نال بن دیتا کنو بنیا غیر مسلم نو سمامہ بن اسال نو کلمہ نہیں پڑھیا تے ایتھے یہ بھی ذرا ایک نکتہ ذہن دے اندر بٹھا لو اگر ایس زمین تے چلن والے لوگاں دے وچوں آسمان دی چھت تھلے رہن والے لوگاں دے وچوں اگر کوئی سب تو بڑا ولی ہے تے میرے نبی دے یار نے اوتھے ابو بکر بھی موجود نے عمر بھی موجود نے عثمان بھی موجود نے میرے علی المرتضیٰ بھی موجود نے اللہ اکبر اللہ پر نہیں کسے نو پتہ چلیا ایک کون بندہ ہے جدے بارے مصطفیٰ نے اعلان فرما دیتا ہے اللہ اکبر اللہ غور کرینا میرے دوستوں میرے بزرگوں میرے آقا نو اطلاعاں دتیاں گئیاں میرے آقا تشریف لے آئے سونیا آ بندہ سی پکڑیا آقا فرماندے نے صحابہ پتہ اے بندہ کون ہے سونیا سانو تے پتہ کوئی نہیں آپ فرماندے نے وہی بندہ ہے جدے بارے اعلان کر دیتا سی جتھے مل جائے اوتھے یہ قتل کر دینا میرے مصطفیٰ دے یاران دے ہاتھ جناب تلواراں دے دستیاں دے ہن جناب انتظار کا دے ادھر سونے نبی دا شارہ ہو جائے ادھر سمامہ دی گردن اڑا کے رکھ دے میرے آقا فرماندے نے صحابہ ہن اینو قتل نہیں کرنا اینو مارنا نہیں سونیا پھر کی کرنا ہے آقا فرماندے نے میرے صحابہ ادھے واسطے کھانا کوئی بندہ نہ لے کے آئے ادھے واسطے دودھ کوئی نہ لے کے آئے سونیا پھر انہوں بکھیں مارنا ہے اللہ اکبر اللہ اور ویرے اور نبی قدوں بکھا مار دے جڑا آپ سب تو بعد کھاندہ ہے تے صحابہ نو پہلے کھلاندہ ہے اللہ اکبر اللہ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ
ایک دن مدینے دی گلی اندر مودے ڈگے پینے ادھر سیدنا ابو بکر صدیق آ گئے سونے حضرت ابو بکر صدیق نو ابو حرارہ کہندے نے ابو بکر یار میں نے ایسا دمانا تے سمجھائی نام ابو حرارہ کیڑی ہے دمانا فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَعَسِيرًا۔ ابو بکر نے مانا سمجھایا تے اگے ٹر گئے تھوڑی دیر گزری نہ سیدنا عمر فاروق آ گئے سرکار میں نے آتا مانا سمجھایا جائے میرے عمر نے مانا سمجھایا تے اگے ٹر گئے ادھر جناب جگاں دے پیر آ گئے رب دے حبیب آ گئے حکیم الامت آ گئے لوگاں دے درد نو سمجھن والے آ گئے لوگاں دیاں پریشانیاں دے وچ جناب شامل ہون والے آ گئے حضرت ابو حرارہ کہندے نے سونیا میں نے ایسا آتا مانا سمجھایا جے میرے آقا نے مانا نہیں سمجھایا ابو بکر نو باؤں ابو حرارہ نو باؤں پکڑیا مسجد نبی دے اندر لے آئے میرے مصطفیٰ نے 9 گھران دے اندروں پتہ کروایا میرے مصطفیٰ دے یک وقت 9 حجرے نے 9 بیویاں نے 9 دے 9 گھران دے وچوں پتہ کروایا ابو حرارہ نو بھوک بڑی لگی ہے کوئی کھانا ہے تے بھیجو نا 9 گھران دے وچوں جناب جواب آیا سونیا تہاڈیاں بیویاں نے بھی اج کچھ نہیں کھادا دانے بھی کوئی نہیں تے آٹا بھی کوئی نہیں اللہ اکبر اللہ میرے ویر کدی پریشانی آ جائے رزق والا معاملہ جدو کدی ادھر ادھر ہو جائے کدی فاقہ آ جائے تے اللہ دیاں تعریفاں کیتا کرنا رب العالمین فرماندے نے وَتِلْكَ الْأَيَامُ نُدَاوِلُوهَا بَيْنَ النَّاسِ اسی لوگاں دے دن پھیر دے رہنے ہاں کدی ماڑے دن تے کدی چنگے دن میرے نبی دے گھر چولیاں دے وچ 40 دن تک اگ نہیں سی بلدی تے جناب کدی پھاکا آ جائے گزارا کیتا کرنا اللہ اکبر اللہ 9 گھران دے وچوں پتہ کروایا کھانا کوئی نہیں ملیا آخر جناب تھوڑی دیر گزری ایک بندہ دودھ دا پیالہ لے کے آ گیا حضرت ابو حرارہ کہندے نے نبی پاک علیہ السلام نو پتہ ہے نا کہ ابو حرارہ نو بھوک بڑی لگی ہے آپ فرماندے نے آقا نے میرا نام ہی لیا ابو حرارہ او دودھ دا پیالہ پکڑ لیم کہندے نے میں دودھ دا پیالہ پکڑیا ہن اس انتظار وچ آقا مینوں اجازت دے دین تے میں دودھ پی لواں پر میرے مصطفیٰ فرماندے نے ابو حرارہ تینوں پتہ نا آ جڑے صحابہ صفا جڑے اپنی دولتاں چھڈ کے اپنا گھر بار چھڈ کے اپنی بیویاں بچے چھڈ کے اپنی اولاداں چھڈ کے میرے دین دی خاطر رب دی توحید دی خاطر ایتھے آ گئے نہیں ایک پاسوں لگ پہ انہاں نو دودھ پلانا شروع کر دے ابو حرارہ کہندے نے میں کدی پیالے وال ویکھاں کدی کئی دناں دے بھوکے نہ 70-72 سے آباں وال ویکھاں میں ایک پاسوں شروع ہو گیا ایک نو پلایا 2 نو پلایا 3 نو پلایا حتیٰ کہ ساریاں نے پی لیا پیالے وچ کمی کوئی نہیں آئی اللہ اکبر اللہ نے انیاں برکتاں پا دتیاں میرے نبی دا معجزہ ہے نا میرے ویر حضرت ابو حرارہ کہندے نے جدو سارے نے پی لیا آقا فرماندے نے ابو حرارہ ہن تو پی لینا کہندے نے میں منہ لا لیا دودھ پینا شروع کر دیتا اللہ اکبر اللہ جدو دودھ پینا شروع کیتا میں ایک واری پیتا آقا فرماندے نے ابو حرارہ ہور پی لے میں پھر پی لیا آقا فرماندے نے ابو حرارہ ہور پی لے میں دودھ ہور پی لیا کہندے نے میں انہاں رج گیا آقا فرمائی جاندے نے ابو حرارہ دودھ ہور پی لام میں کیا سونیا محبوبہ جے میں ہور پیتا مینو انج لگدا ہے میرے ناکنا وچوں دودھ نکلنا شروع ہو جائے گا سب تو بعد میرے مصطفیٰ نے پیالے نو آپ منہ لا کے پیتا اور ویر انج دا پیر کوئی دنیا تے وخاں تے صحیح نام جڑا آپ سب تو بعد پیوے اللہ اکبر اللہ آقا فرماندے نے اے میرے صحابہ اے دے واسطے کوئی دودھ نہ لے کے آئے کوئی جناب کھانا لے کے نہ آئے سونے نو پکھیاں مارنا ہے آقا فرماندے نے نہیں اے دے واسطے روٹی آئے گی عائشہ دے ہتھاں دی پکی آئے گی جی شیخ جی اے دے واسطے دودھ آئے گا
تے نبی دی ڈاچی دا نبی اپنے ہاتھ نال چو کے لے آئے گا. ادھر سماما دیاں کی حالتاں نے آندا اے محمد جے مینوں قتل کرنا جے تے جلدی کر لاؤ میرے پچھلے بدلہ لے لن گے. اللہ اکبر اللہ جے رہا کرنا جے تے میرے تے احسان کوئی نہیں. غور کرنا میرے دوستو میرے بزرگوں اج اسی پرا دی گل برداشت نہیں کر سکتے جناب اپنے آندیاں گلاں برداشت نہیں کردے. آندے نے ٹھیک ہے جے تیریاں اے گلاں نے تیرا اورا تے میرا آرام تو میرے واسطے مر گیا سی تیرے واسطے مر گیا. او میرے ویر غور کرنا بھراواں نال بڑے جناب بہاراں ہوندیاں نے بھراواں دے نال محبتاں کیتاں کرو نام. آقا فرماندے نے سماما کنج دیاں گلاں کرنا اللہ اکبر اللہ. انج کر کے جناب سماما نو اوتھے بن دتا گیا. اے واسطے کھانا 3 دن میرے مصطفیٰ لے کے آندے رہے تے جناب تیسرا دن جدو ہویا میرے نبی آ کے کول بیٹھ جاندے نے. آقا فرماندے نے سماما یار میرے وال تکتے صحیح نا میرے وال ویکھتے صحیح نا. اللہ اکبر اللہ آ میرا شہر مدینہ ہی ایدیاں زیارتاں تے کر صحیح نا. دعا کرو اللہ سارے نو مدینہ بخا دے اللہ مکہ بھی بخا دے. او کی دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا. او دل کھچ دیاں وانگ محبوباں دے پیٹاں بکریاں گاواں مدینے دیاں. اللہ مانن ہونا جی کرداں ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں. اللہ اکبر اللہ. آقا فرماندے نے او سماما میرے وال تکتے صحیح نام. سماما کی آندا اے محمد صلی اللہ علیہ وسلم مینوں سب تو جہان وچ اگر برا چہرہ لگدا ہے تے تیرا لگدا ہے معاذ اللہ. اگر سب تو بری بستی لگدی ہے تے مینوں مدینہ لگدی ہے. میں کہ اس ماما کدی میرے نبی دے چہرے وال تکدا تے صحیح نام تینوں اے جرتاں نہ ہوندیاں. بابا جی فرماندے نے میں صدقے سونا مکڑا جگ ویکھنے دا پکڑا او ویکھاں تے کٹ جائے دکھڑا دل ہریا ہو جائے سکڑا. کوئی چہرے نو تلوار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی بدر دا چمکار کہے میں چن کہاں انصاف نہیں. او چن دا تے اپنا ہی چہرہ صاف نہیں. او ایتھے یوسفاں دی باں نہیں کوئی اچھی لیندا سا نہیں. او جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمینہ دلال نو. اللہ اکبر اللہ. میں کیا اس ماما کدی میرے نبی دے چہرے وال تکدا تے صحیح تینوں جرتاں نہ ہوندیاں. اوے تو ہجے میرا محبوب نہیں ڈٹھا تے جنوں ویکھیا چن شرماوے. جے جاوے او سیر کرن نو تے سارا فلک سجایا جاوے. جے رکھے او قدم زمین تے ترتی خوش ہو جاوے. تے جے کھولے او ول زلفاں دا تے راہی راہ بھول جاوے. اوے باوا سونا حسن ماہی دام تے جدی چھال نہ جلی جاوے.
تھوڑی سبحان اللہ بڑی ٹھلی ہو گئی ہے ماشاءاللہ ماشاءاللہ ذرا ایک بار پھر آکو ہاں اچھا جڑے ستے ستے نے وہ ہاتھ کھڑا کر کے جناب کہہ دیں ہاں سارے ماشاءاللہ نہیں ایک ادھا بندہ ہوندہ ہے جی کوئی گال نہیں محترم ویر سن ذرا ایک کافر مشرک اے میرے مصطفیٰ نال آکڑا نال گل کردہ میرے مصطفیٰ نرمی نال گل کردے نے اللہ اکبر اللہ آقا فرماندے نے سماما میرے وال تکتے صحیح نام ایک کہندہ ہے معاذ اللہ استغفر اللہ سب تو برا چہرہ مینو تیرا لگ ہے سب تو بری بستی معاذ اللہ مینو تیری لگ دی ہے نام اللہ اکبر اللہ تے میرے مصطفیٰ نے کی کیتا جانتی جان دن ہویا سرور بیندے یا کول نے کیوں بھئی سماما تیرے کوڑے جائے بولنے ایوتاں تے ویکھ کی میں بیٹھا ان پولے ہوئے اے شہر مدینہ جتے رحمت غفار دی جوگ حبیب والی سینے نو ٹار دی اللہ اکبر اللہ او کہندہ سماما جیڑا شہر مدینہ سنا جا نام میرا سن جاندہ سینہ نام ترے تھی مینو ڈانڈائی کی نائے اے دوویں اندروں لگنا مکروں سنسار دی جوگ حبیب والی سینے نو ٹار دی اللہ اکبر اللہ میرے آقا نوے دیتے ترسا گیا نام میرے آقا فرماندے نے اوہ زد او دیتے ترس آیا سرکارانو کھول دے اور رسیائے جا کے ملے دوستاں یارانو کھول دے اور رسیاں حکم دے دیتا یارانو جا کے ملے اپنے دوستاں یارانو مارن سرداران نہیں جے عادت سردار دی جوگ حبیب والی سینے نو ٹار دی اللہ اکبر اللہ میرے آقا نے انہوں چھڑ دیتا ہے انہیں دوڑ لگا دیتی ہے مسجد نبی دے سامنے کھجوران دا باغے دل اندر سوچی جاندہ ہے ایک حکمران ہندام ایک چودری سردار ہندام جندیاں میں کرتوتاں کرتا رہا میں نو لمحہ پا لیندام پانجا پھٹ کر دیندام مار کے تلوار میری گردن اڑا کے رکھ دیندام اللہ اکبر اللہ دل وے جدو بندہ سوچے نا اللہ جان دا پھر کسے نتیجے تے جا پہنچ دائم جدو بندہ سوچے میں رب دے قرآن دا ترجمہ پڑھا میں دنیا دیا خرافاتاں دا پتہ چل جائے گا اللہ پاک نے قرآن اندر کی لکھیا ہے جدو بندہ سوچے میں رب دے نبی دی حدیث دا ترجمہ پڑھا میں نو پتہ لگ جائے اسی دنیا داری دے اندر زندگیاں کی میں گزارنے آم ساڑیاں شادیاں کی میں نے ساڑیاں غمیاں کی میں نے ساڑا لین دین کی میں آم ساڑا بول چال کی میں آم اللہ اکبر اللہ ویر غور کرینام اے سوچی جاندہ ہے اوٹھے جناب مسجد نبی دے سامنے موٹھے ایک باغ ہے تے باغ دے اندر کنویں یا چشمیں اوٹھے جا کے جناب دل اندر سوچاں دڑاندہ تے کی آندہ اوٹھے کھلو کے دل وچ سوچاں دڑاندہ دشمن تے انج نہیں کوئی رحم کمام دا میں کردہ سا سکتی پاریو نرمی فرمام دا اے خلق گواہی دیندہ احمد سچیار دی جوگ حبیب والی سینے نو ٹار دی
اللہ اکبر اللہ اوتھے نے جناب اپنے کپڑے تو کے جناب غسل کیتا جنی تیزی جگیا سی دگنی تیزی چ واپس آ گیا میرے نبی دے یار عرضاں پہ کر دے محبوبہ جنوں چھڈیا جے واپس آ رہے نام آقا انج کر کے مسجد نبی دے اندر ٹیک لگا کے بیٹھے نے سماما سامنے آ کے کھڑا ہو گیا آپ فرماندے نے سماما اسی تینوں رہا کر دیتا سی کیویں واپس آ گئے اللہ اکبر اللہ سماما کہندا سونیا جدوں اپنا بنایا جے اودوں ہی رہا کیتا جے اللہ اکبر اللہ کی میں جناب اپنا بنایا جدو میرے مصطفیٰ نے نبوت دا اعلان فرمایا آقا فرماندے نے ایک اعلان مان لو ایک نو مشکل کشا مان لو ایک نو حاجت رواتے بگڑی بنان والا مان لو مکے دے اندر جناب ایک وبا پھیلی ایک ہوا پھیلی ایک جناب چرچا جناب برپا ہو گیا شور برپا ہو گیا مکے دے اندر ایک محمد نامی صلی اللہ علیہ وسلم جادوگر آ گیا جدے نال گل کردا اودا ہی ہو جاندا ہے اللہ اکبر اللہ تے مکے دے اندر ایک بجڑی جی اماں رہندی ہے نام انہیں جناب جدو سنیا کہ مکے دے اندر ایک محمد نامی بندہ ہے جدی آواز جدے کناں وچ پے جاندی ہے او دا ہی بن جاندا ہے انہیں کی کیتا ہے انہیں جناب اپنا سامان بنیا گٹھڑی بننی لے کے ٹر پئی نام ادھر جناب بازار مکے دے بازار اندر جا رہی ہے سامنے میرے مصطفیٰ دیاں نظراں پہ گئیاں جدو نظراں پیاں آقا نے ویکھیا اماں بڑھڑی ہے وزن زیادہ ہے اماں دی عمر رسیدہ ہے گٹھڑی دا وزن زیادہ ہے اللہ اکبر اللہ جا کے میرے مصطفیٰ اماں جی نو کہن لگے نے اماں کتھے جانا ہے اماں کہن لگی وے پتر ہے جانا کتھے آم میں جناب ایتھے محمد نامی ایک بندہ ہے تے میں سنیا جڑا اندی گل سن لیندہ ہے او دا ہی بن جاندہ ہے اپنے پیو دادے والا دین چھڑ جاندہ ہے او سابی بن جاندہ ہے اللہ اکبر اللہ آقا فرماندے نے اماں جتھے جانا ہے دس میں چھٹ ڈاواں تیری گٹھڑی دا وزن بہت ہے نوجوانہ غور کر کسے بابے نال کسے جناب بڑھڑے بابے نال اج پلائیاں تو کریں تیرے واسطے دعاواں دا ڈیپو جاری ہو جائے جے کسے ہور نال پلائی نہ کریں کم از کم اپنے باپ نالے پلائیاں کریں جدو باپ نال کریں گا اللہ جان دا باپ دعا کر دے رب کدی رد ہی نہیں کردا اللہ اکبر اللہ